من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا دسواں سپارہ ہے میرا دوست بزرگا سورۃ انفال شریف آئے آیت نمبر 74 ذرا گھر ون کے اپنی گھر دی الماری والے قرآن نو چپولے اس مسجد دے اندر استاد اللہ نواز صاحب حافظہ اللہ او دیوبندی ہو گیا وہابی ہو گیا قرآن بھی وہابی ہو گیا دیوبندی ہو گیا ذرا بن کے اپنی مساجد والے قرآن پاک دے نسخے دوتے اپنے گھر والے قرآن پاک نو جو بھی ترجمہ ہے میرا دوست بزرگا داما سپارہ کھولے سورۃ انفال شریف آئے میرے اللہ تبارک و تعالی نے آیت نمبر 74 اس مقدس جماعت دا تذکرہ فرمایا ہے کیوں وہ مقدس جماعت بنی کیوں وہ شان والے بنے میرے اللہ تبارک و تعالیٰ نو انہاں دی قوم دے نال کوئی غرض و غایت نہیں انہاں دے حسن و جمال دے نال کوئی غرض و غایت نہیں میرا دوست بزرگا دولت دے نال نہیں علاقہ دے نال نہیں نا دے نال نہیں بلکہ میرے اللہ تبارک و تعالیٰ نو انہاں لوگاں دیاں صفتاں پسند آ گئی او کیریاں صفتاں دے نال متصف اللہ نے فرمایا ہے والذین آمنوا وکے پکے ایماندار او خوش قسمت لوگ جیرے ایمان دی دولت دے نال مالو مال اللہ سنے دے نال کامل ایمان یقین آئے بھروسہ صرف اللہ سنے دی ذات ہوتے آئے انہاں دا عقیدہ تے نظری آئے کہ سب کچھ کرنے والا صرف ایک اللہ ہے مشکل کشا ایک اللہ حاجت روا ایک اللہ مختار کل ایک اللہ مرضی دا مالک ایک اللہ زندگی تے موت دا مالک ایک اللہ بدیاں چھٹیاں دا مالک ایک اللہ روزی رساں ایک اللہ آمنو جس ویلے ایمان دی دولت دے نال مالو مال ہو گئے سونے نبی کریم دی مجلس سے اختیار کی دے سونے نبی دا مسلک چو قبول کیتا ہے سونے نبی دی دعوت نو چو قبول کیتا ہے سونے نبی دی تابعداری چکی دی پکے ایماندار بن گئے وقت ایمان قبول کرن دے نال گھر والے مخالف ہو گئے
اپنے مخالف ہو گئے جداں اللہ سونے دی توحید دا بیان ہویا اللہ دی وحدانیت دا بیان ہویا تا بندہ اتاں ایک ہو ویندا ہے اکیلا ہو ویندا میرا دوست بزرگا برادری ناراض ہو ویندی ہے اپنے بھی چھوڑ ویندے بیٹے بھی پرائے ہو ویندے بھائی بھی پرائے ہو ویندے مخالف نہ عام ہو ویندی نعرہ توحید لاؤنا میرا دوست بزرگا کوئی آسان کام نہیں تو آکے میں اللہ کو بھی راضی رکھا تے برادری بھی راضی ہو ونے قوم بھی راضی ہو ونے اپنے بھی راضی ہو ونے پرائے بھی راضی ہو ونے انہوں ہو نہیں سکتا میرا دوست بزرگا اللہ تبارک و تعالی راضی ہو سے اس دی توحید دا بیان ہو سے شرک دی تردید ہونی ہے میرا دوست بزرگا ود قومہ دے اندر انہاں دے زینہ دیوتے گھرے پڑ پکے ہونے زنگال چڑھا ہویا ہوندائے شرک دا زنگالے کفر دا زنگالے بدعات دے زنگالے رسومات دے زنگالے ود جیلے بندہ یا گل کریں دائے توحید دی گل کریں دائے شرک دے کھرنڈ پہ بن دے ہوں دے سنت دی گل کریں دائے بدعات دے کھرنڈ پہ بنی دے ہوں دے بڑی تکلیف ہوں دی میرا دوست بزرگا وقت گھر والے بے گھر کر دینے مخالف نہ آوے نہیں آئے لڑائی جھگڑے ہووے نے وقت انہاں دی اے صفت دے کہ سب کچھ تا چھوڑ دینے شہر نو بھی چھوڑ دینے اپنا نو بھی چھوڑ دینے وہاجرو وہ ہجرت کر چھوڑے نے اپنا گھر چھوڑا وطن چھوڑا اپنے پیارے چھوڑے بیوی نو چھوڑا بچہ نو چھوڑا اپنے کاروبار نو چھوڑا اپنے زمیندارے نو چھوڑا میرا دوست بزرگا ایک تا گل کرنا ہے لیکن گزر دی انہانو ہے پتہ انہانو دے میرا دوست بزرگا اتنا جدائیاں آوینیاں اپنے شہر دے نال اپنے علاقے دے نال اپنے وطن دے نال اپنا دے نال بچہ دے نال بیوی دے نال لیکن انہاں سب کچھ قربان کر چھوڑا ہے ایک اللہ سنے دی توحید دی خاطر دوجا سنے نبی دی تابعداری دی خاطر ہاجرو انہاں سب کچھ چھوڑ کے ہجرت کر چھوڑی اے مقدس وجاہدوا فی سبیل اللہ او موقع آندے میرا دوست بزرگا جس ویلے او گھر بار نو چھوڑ کے اللہ دی توحید دے خاطر مسئلہ توحید دی بلندی دے خاطر او گھر کو چھوڑ کے آ گئے وقت او چھوڑے اے بھی قربانیاں ان میرا دوست بزرگا انہوں بھی انہوں نے قبول کیتا ہے صدق نیت دے نال خالص نیت دے نال میرا دوست بزرگا گھر والے بے گھر ہو بنے شالا اللہ سنا راضی ہوئے اولاد نو چھوڑ دیتا ہے شالا اللہ سنا راضی ہوئے مال دے کاروبار نو چھوڑ دیتا ہے شالا اللہ سنا راضی ہوئے وقت جیلے ٹائم آیا ہے ہاتھ دے اندر تلوارے نیزائے میدان جہاد دے اندر آ گئے تے اللہ دے راہ دے اندر لڑائیاں لڑ دیتیاں نے اللہ تبارک و تعالی نے فرمایا ہے اے او جماعت مہاجرین مکہ میرے سونے نبی نے مکہ شریف دے اندر لا الہ الا اللہ نو بیان کیتا ہے وقت میرے نبی دی دعوت دوتے لبیک آکھن والے یار آ گئے جب قرآن دی روشنی لگی ہے میرا دوست بزرگا اے وٹ بلیے آگ جلیے روشنی ہوئی ہے تب پہ تنگ آمن لگ گئے وہ صدیق جیسا پہ تنگ آ گیا ہے
وہ عمر جیسا پہ تنگ آ گیا ہے، وہ سلمان فارسی جیسا پہ تنگ آ گیا ہے، وہ صہیب رومی جیسا پہ تنگ آ گیا ہے، وہ زنیرہ جیسا پہ تنگ آ گئے، عمار و یاسر جیسے پہ تنگ آ گئے، بڑیاں عزیتاں ہویاں، بڑیاں تکلیفاں سائیاں، ایک اللہ سونے دی رضا واسطے اللہ نے فرمایا ایک طیفہ اے ہو گیا، دوجی جماعت ہو گئے، والذین آووا ونصروا، اے تا مہاجرین مکہ دا حال ہے، او انصار مدینہ وے پچھا نہیں رہ گئے، جرے انہا گھر بار چھوڑ کے مدینہ درا لئیے، مدینہ نو مسکن بنایا ہے، گھر بنایا ہے، اگو انصار مدینہ نے بھی قربانیاں دی حد کر دیتی، انہا لوگاں نے کیا کہتا ہے انہاں لوگاں نے ٹھکانہ دیتا ہے، انہاں لوگاں نے رہائش دیتی ہے، انہاں لوگاں نے کھانا پینا دیتا ہے، وَنَصَرُوا، ہر قسم دی امداد کے تھے، انہوں نے اس حد تک کر کے دکھایا ہے کہ وہ جو گھر چھوڑ کے آ گئے، وہ اپنا نو چھوڑ کے آ گئے، اپنی اولاد نو چھوڑ کے آ گئے، اگو انصار مدینہ نے بھی حد کر لیتی ہے، انہاں لوگاں دے استقبال کے تائے پیار دے اندر کمی نہیں آوان دیتی ہے، اولاد دے انہاں دا اپنا دا پیار دے جدائی دا احساس نہیں ہوان دیتا، انہاں نو ٹھکانہ بھی دیتا ہے، رہائش بھی دیتی ہے، کاروبار بھی دیتا ہے، کھانا بھی دیتا ہے، میرے اللہ تبارک و تعالی نے فرمایا ہے مہاجرین مکہ تے انصار مدینہ، اے میرے نبی دے او یار پکے ایماندار، میرے اللہ نے فرمایا ہے هم المؤمنون حقا۔